پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ وحشیانہ بھارتی فوجی قبضے دے نتیجے وچ خون اور پریشانی کشمیری عوام دی زندگی دا حصہ بن گئی ہے۔ کشمیری عوام پچھلے 75 سالاں دے زیادہ عرصے تے خون اور پریشانی دا سامنا کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر 27 اکتوبر 1947 دے وحشیانہ فوجی معاشرے وچ ہے، جد بھارت سن تمام عالمی قوانین کو پیراں تلے مندیاں ہویاں اپنی فوج سرینگر وچ لاڑی۔ کشمیری عوام کو وحشیانہ طریقے تھیں دبانے دے واسطے 10 لاکھ تے زیادہ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ تعینات ہیں۔ مودی 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو ختم کرنے تھی بعد تھی کشمیری عوام دے خلاف کریک ڈاؤن وچ خوفناک حد تک وعدہ کیتا ہے۔ بھارتی فوجیاں سن ہر قسم دے وحشیانہ ہتھکنڈاں دا سہارا کن کے مقبوضہ جموں کشمیر کو ادھر دے بسنیکاں دے واسطے ایک جہنم وچ بٹا دیتا ہے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ ہر دن دی بنیاد دے اتے ماورا عدالت قتل عام، معاصریاں، تلاشی کاروائیاں، تشدد اور آبروریزی دا سامنا کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ وحشیانہ بھارتی فوجی قبضے دے اتے دنیا کدو تک خاموش رہ سی۔ کشمیری عوام دے حق خود ارادیت دی پکار کو شفاقانہ فوجی استعمال دے ذریعے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکدا۔